میں تو نوکر ساں میں جدو ویکھیا نا ایک سونی مکھڑے آلا واللیل زلفا نے ودو ہا چہرہ ہے ماز آگ اکھیاں نے قدرتی سرمے دیا ڈوریاں نے میں ویکھیا تے ویکھ دیں کیا بلال تو بڑے بڑے سونے ویکھے اسن پر ایندے ورگا سونا تو ایک بھی نہیں ویکھیا حضرت بلال رضی اللہ تعالیٰ فرماتے نے میں آ دل نو سمجھایا دلا قریب ہو جا سنتے صحیح سونا کی آندا ہے آ فرماتے نے میں قریب ہویا کان دے پیچھے کھلو کے سندا پیا وا میرے نبی فرماتے نے او لوگو مکے والے او پتا دی پوجا چھڑ دیو او تسی ایک آدم دی اولاد جے اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو مٹی نال بنایا ہے کسی عربی نو اجمی دے فضیلت نہیں کسی اجمی نو عربی دے فضیلت نہیں عربی نو اجمی دے فضیلت نہیں گورے نو کالے دے فضیلت نہیں کالے نو گورے دے فضیلت نہیں آپ فرماندے نے او لوگو چودھریاں نو سلام کرنا چھڑ دیو او دولتاں نو سلام کرنا چھڑ دیو او ایک اللہ دی ذات ایمان رکھو او بتاں دی پوجا چھڑ دیو او کوٹھیاں تے دولتاں نو سلام کرنا چھڑ دیو میرے کریم آقا علیہ السلام دی غلامو حضرت بلال ادھر میرے نبی فرماندے نے چودراٹاں نو سلام چھڑ دیو حضرت بلال عرض کردے نے سونیا میں صدقے جاواں او میں واری جاواں سونیا تو کیڑیاں سونیاں سونیاں گلاں کرنا ہے میرے نبی نے فرمایا کوٹھیاں والے نو سلام نہ کرو او لوگو او تسی ایک آدم دی اولاد جے اللہ دے بندے جے اللہ دے بنائے ہوئے جے اوے اللہ نو کوٹھیاں نال پیار نہیں اللہ نو مربے والے نال پیار نہیں اللہ نو جناب والا دولتاں والے نال پیار نہیں اللہ فرماتا ہے ان اکرمکم عند اللہ اللہ نے فرمایا لوگوں سن لو میرے نزدیک عزت والا اوے جڑا پرہیزگار ہے تو متقی ہے میرے نبی نے فرمایا لوگوں سن لو اللہ نو او چنگا لگدا ہے اللہ دے نزدیک عزت والا اوے جڑا پرہیزگار ہے متقی ہے تے میں کہنا متقی بندہ ادو تک بندا نہیں جدو تک کہ محمد مصطفیٰ دا او در پنجتن دا جدو تک بندہ حیا نہیں کردا احترام نہیں کردا میرے نبی دا ادب نہیں کردا مولا علی دا ادب نہیں کردا بی بی فاطمہ دا حیا نہیں کردا مولا حسن تے حسین دا ادب نہیں کردا قل لا اسألکم علیہ اجرن الا المودہ دا جڑا مسواک نہیں بن جاندا جڑا انہاں دا مصداق بن جاوے گا جڑا میرے نبی دے قریبیاں نال مودت کرے گا پکا تے تھکا مومن ہوئی ہوئے گا جڑا در مصطفیٰ دا غلام بن جاوے گا اوہی مومن ہوئی ہے جڑا در مصطفیٰ دا نوکر تے خادم بن جائے گا میرے نبی علیہ السلام پہ فرماندے نے چودراٹاں نو سلام نہ کرے آجے اور دولتاں نو سلام نہ کرے آجے حضرت بلال عرض کردے نے سونیا تو کڈا سونا ہے تیری گلاں کڈیاں سونیاں نہیں میں صدقے جاواں میں واری جاواں میں قربان جاواں میرا نبی علیہ السلام سمجھاندے رہے ہن او کافر جدو جان لگے نا کسی نے پتھر ماریا کسی نے روڑا ماریا کسی نے گال کڈی نبی پاک نو توبہ نعوذ باللہ برا بھلا آکھیا ایویں ماردا ایویں کردا چلو چلیے حضرت بلال غلام سن غلام ابن غلام ویکدے قسمت لے آئی مکے سبحان اللہ سونے دے شہر وچ یہ تے قسمت لے کے آئی اللہ دسنا چاہندا سی نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے اور سانو چہریاں نال غرض نہیں حسناں نال غرض نہیں سانو دل سونے نال غرض ہے ہاں دل ویکھدے نے اللہ والے دل ویکھدے نے نبی دل ویکھدا ہے اللہ دل ویکھدا ہے اے قربانیاں تسی بھاویں لاکھ روپے دی کر دیو کروڑاں روپے دی قربانی کر دیو جے نیت چ فطور آ گیا تے کروڑاں دی قربانی منہ تے مار دتی جائے گی اللہ کی ویکھدا ہے تہاڈا تقوی ویکھدا ہے اللہ تک تہاڈا تقوی جاندا گوشت تے تسی لوکاں نوں وانڈ دے دے اصل جڑی وچ چیز ہے نا او اللہ تک جاندی او کی ہے تہاڈا تقوی پرہیزگاری نیت احباب دی وقار میرے نبی نے سمجھایا لوگ پتھر مار کے گالا ہوٹر کر دے نکل گئے حضرت بلال آپ دا بس نہیں چلیا کوشش بڑی کیتی میں اگے ہو کے تے دفاع کراں پر غلام سن
اگر دفاع کر دے تو نقصان ہی ہونا سی بہرحال آپ کھڑے رہویں رہ بھی جاون بے ایمان تے میں سونے نال چار گلاں کراں میں سونے نال گلاں کراں اپنے سونے نبی نال میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام جدوں لوگ چلے گئے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیا تیرا سونا مکھڑا واللیل زلفاں سونیا تو کون ہے من انتا سونیا تو کون ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا محمد آئے میں کون ہاں میں محمد ہاں سونیا تو کڈا سونا ہے تو کڈا پیارا ہے سونیا تیری اور کوئی تعریف فرمایا محمد الرسول اللہ میں اللہ دا رسول بھی ہاں میں محمد ہاں اللہ دا رسول ہاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت بلال عرض کرتے نے سونیا میں تے غلام ابن غلام حبش وچوں ویکھدا ویکھدا ایتھے آیا واں سونیا تو گلاں ہو جے کیتیاں نے میرا ضمیر جاگ آئے یا رسول اللہ مینوں ہن پتہ لگیا ہے میں کی ہاں میں تے غلام ابن غلام سا میں تے ہی سمجھیا سا کہ میں بنیا ہی وکن واسطے ہاں میں تے نوکری کرن واسطے وکیا وا میرے نبی نے فرمایا بلال او تو نوکری واسطے نہیں عاشقاں دا سردار بنن واسطے آیا حسن کا جب خیال آتا ہے دل میں نقطہ کمال آتا ہے اور سب حسینوں میں پہلے نمبر پر مصطفیٰ کا بلال آتا ہے بدن اچھا ہے فلک پر نہ ہلال اچھا ہے اور گر جسم بینا ہو تو دونوں سے بلال اچھا ہے فرمایا سونیا بلال میں او محبوبہ جڑا ڈگدیاں نوں اٹھاون آیا یتیماں دے سر تے ہاتھ رکھن آیا واں میں تے رحمت للعالمین بن کے آیا واں میں تے غلاماں دے حقوق دین آیا واں یا رسول اللہ ہن پتہ لگیا ہے میری اوقات کی ہے میرا شان کی ہے میرا مقام کی ہے سونیا ہاتھ ودا سونیا ہاتھ دیویں نہ ذرا بلال کی کرنا ہے سونیا چومنا ہے تے تیرا کلمہ پڑھنا ہے تیرا ہاتھ چومنا ہے تے کلمہ پڑھنا ہے میں صدقے جاواں انہاں ہتھاں تو کہ جڑے ید اللہ بن کے آئے نے وجہ اللہ چہرہ تیرا ماشاءاللہ سونیا ہاتھ اگے کر حضرت بلال نے سرکار دا ہاتھ چومیا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا سونے ہن مینوں اجازت دے بڑی دیر ہو گئی ہے مالک میرا ناراض ہوئے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نکلے جدو نکلے نا تے گھر گئے تے مالک جڑا سی امیہ بن خلف تیش وچ آیا جدو اندر بڑے انہوں نے کہا آیا نا کھٹوا وہ ایک 10 منٹا دے کام 3 گھنٹے لا کے آ گئے کدھر گیا سے آپ نے فرمایا امیہ مینوں مبارکہ دے اور میں نبیوں دے سردار دا کلمہ پڑھ آیا واں اور میں ید اللہ دے سونے سونے ہاتھ چوم آیا واں میں محمد مصطفیٰ دی غلامی دا پٹا گل وچ پا لیا ہے امیہ نے سنیا ہوش اڑ گئے متھے وٹ پے گئے کہندا ہے بلال او تے ساڈا دشمن ہے او ساڈیاں چودراٹا ختم کرن آیا ہے او تے جناب والا ماڑیاں نوں اٹھان آیا ہے او تے غلاماں نوں آقا بناون آیا ہے او بلال تو میرا نوکر ہے جڑا میرا دشمن ہے تیرا دشمن ہے جڑا میرا سجن ہے تیرا سجن ہے او کی کر آیا میں بلال میں تینوں اینے پیسے دے کے خریدیا ہے او تیری جرت کیویں ہوئی اوندا کلمہ پڑھن دی او تو میرا غلام ہے میرا نوکر ہے اوندا نہیں حضرت بلال فرماندے نے امیہ جسم تیرا ہے روح محمد دی ہے جسم تیرا ہے کر جو کرنا ہی کر میرے جسم نال پر میں روح دے اتے قبضہ محمد دا رکھنا ہے اور بلال جب ہویا کہندا ہے بلال کلمہ چھڑ دے میں تینوں بڑا ماراں گا حضرت بلال فرماندے نے بے ایمانہ جنہ مرضی مار لے جنہ مرضی ظلم کر لے پوش میرے دی بن جائے جتی تے میں ماہی دے پیری آواں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نوں چلے پاواں میرے آقا تے ہونے جڑے ماڑیاں نوں اٹھاون آئے نے ڈگدیاں نوں اٹھاون آئے نے یتیماں دے سر تے ہاتھ رکھن آئے نے
اللہ تبارک و تعالیٰ سانو نبی پاک دی شان کریمی نو سمجھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ میں تو نوکر ساں میں جدو ویکھیا نا ایک سونی مکھڑے آلا واللیل زلفا نے ودو ہا چہرہ ہے ماز آگ اکھیاں نے قدرتی سرمے دیا ڈوریاں نے میں ویکھیا تے ویکھ دیں کیا بلال تو بڑے بڑے سونے ویکھے اسن پر ایندے ورگا سونا تو ایک بھی نہیں ویکھیا حضرت بلال رضی اللہ تعالیٰ فرماتے نے میں آ دل نو سمجھایا دلا قریب ہو جا سنتے صحیح سونا کی آندا ہے آ فرماتے نے میں قریب ہویا کل دے پیچھے کھلو کے سندا پیا وا میرے نبی فرماتے نے او لوگو مکے والے او بتا دی پوجا چھڑ دیو او تسی ایک آدم دی اولاد جے اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو مٹی نال بنایا ہے کسی عربی نو اجمی دے فضیلت نہیں کسی اجمی نو عربی دے فضیلت نہیں عربی نو اجمی دے فضیلت نہیں گورے نو کالے دے فضیلت نہیں کالے نو گورے دے فضیلت نہیں آپ فرماتے نے او لوگو چودھریاں نو سلام کرنا چھڑ دیو او دولتاں نو سلام کرنا چھڑ دیو او ایک اللہ دی ذات ایمان رکھو او بتاں دی پوجا چھڑ دیو او کوٹھیاں تے دولتاں نو سلام کرنا چھڑ دیو میرے کریم آقا علیہ السلام دے غلامو حضرت بلال ادھر میرے نبی فرماندے نے چودراٹاں نو سلام چھڑ دیو حضرت بلال عرض کرتے نے سونیا میں صدقے جاواں او میں واری جاواں سونیا تو کیڑیاں سونیاں سونیاں گلاں کرنا ہے میرے نبی نے فرمایا کوٹھیاں والے نو سلام نہ کرو او لوگو او تسی ایک آدم دی اولاد جے اللہ دے بندے جے اللہ دے بنائے ہوئے جے اوے اللہ نو کوٹھیاں نال پیار نہیں اللہ نو مربے والے نال پیار نہیں اللہ نو جناب والا دولتاں والے نال پیار نہیں اللہ فرماتا ہے ان اکرمکم عند اللہ اللہ نے فرمایا لوگوں سن لو میرے نزدیک عزت والا اوے جڑا پرہیزگار ہے تو متقی ہے میرے نبی نے فرمایا لوگوں سن لو اللہ نو او چنگا لگدا ہے اللہ دے نزدیک عزت والا اوے جڑا پرہیزگار ہے متقی ہے تے میں کہنا متقی بندہ ادو تک بندا نہیں جدو تک کہ محمد مصطفیٰ دا او در پنجتن دا جدو تک بندہ حیا نہیں کردا احترام نہیں کردا میرے نبی دا ادب نہیں کردا مولا علی دا ادب نہیں کردا بی بی فاطمہ دا حیا نہیں کردا مولا حسن تے حسین دا ادب نہیں کردا قل لا اسألکم علیہ اجرن الا المودہ دا جڑا مسواک نہیں بن جاندا جڑا انہاں دا مصداق بن جاوے گا جڑا میرے نبی دے قریبیاں نال مودت کرے گا پکا تے تھکا مومن ہوئی ہوئے گا جڑا در مصطفیٰ دا غلام بن جاوے گا اوہی مومن ہوئی ہے جڑا در مصطفیٰ دا نوکر تے خادم بن جائے گا میرے نبی علیہ السلام پہ فرماندے نے چودراٹاں نو سلام نہ کرے آجے اور دولتاں نو سلام نہ کرے آجے حضرت بلال عرض کردے نے سونیا تو کڈا سونا ہے تیری گلاں کڈیاں سونیاں نہیں میں صدقے جاواں میں واری جاواں میں قربان جاواں میرا نبی علیہ السلام سمجھاندے رہے ہن او کافر جدو جان لگے نا کسی نے پتھر ماریا کسی نے روڑا ماریا کسی نے گال کڈی نبی پاک نو توبہ نعوذ باللہ برا بھلا آکھیا ایویں ماردا ایویں کردا چلو چلیے حضرت بلال غلام سن غلام ابن غلام وکدے قسمت لے آئی مکے سبحان اللہ سونے دے شہر وچ یہ تے قسمت لے کے آئی اللہ دسنا چاہندا سی نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے اور سانو چہریاں نال غرض نہیں حسناں نال غرض نہیں سانو دل سونے نال غرض ہے ہاں دل ویکھدے نے اللہ والے دل ویکھدے نے نبی دل ویکھدا ہے اللہ دل ویکھدا ہے اے قربانیاں تسی بھاویں لاکھ روپے دی کر دیو کروڑاں روپے دی قربانی کر دیو جے نیت چ فطور آ گیا تے کروڑاں دی قربانی منہ تے مار دتی جائے گی اللہ کی ویکھدا ہے تہاڈا تقوی ویکھدا ہے اللہ تک تہاڈا تقوی جاندا ہے گوشت تسی لوکاں نوں وانڈ دے دے اصل جڑی وچ چیز ہے نا او اللہ تک جاندی او کی ہے تہاڈا تقوی پرہیزگاری نیت احباب دی وقار میرے نبی نے سمجھایا لوگ پتھر مار کے گالا ہوٹر کر دے نکل گئے حضرت بلال آپ دا بس نہیں چلیا
کوشش بڑی کی میں اگے ہو کے تے دفاع کراں پر غلام سن اگر دفاع کر دے تے نقصان ہی ہونا سی بہرحال آپ کھڑے رہویں رہ بھی جاون بے ایمان تے میں سونے نال چار گلاں کراں میں سونے نال گلاں کراں اپنے سونے نبی نال میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام جدوں لوگ چلے گئے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیا تیرا سونا مکھڑا واللیل زلفا سونیا تو کون ہے من انتا سونیا تو کون ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا محمد آئے میں کون ہاں میں محمد ہاں سونیا تو کڈا سونا ہے تو کڈا پیارا ہے سونیا تیری اور کوئی تعریف فرمایا محمد الرسول اللہ میں اللہ دا رسول بھی ہاں میں محمد ہاں اللہ دا رسول ہاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت بلال عرض کرتے نے سونیا میں تے غلام ابن غلام حبش وچوں ویکدا ویکدا ایتھے آیا واں سونیا تو گلاں ہو جے کیتیاں نے میرا ضمیر جاگے آئے یا رسول اللہ مینوں ہن پتہ لگیا ہے میں کی ہاں میں تے غلام ابن غلام سا میں تے ہی سمجھیا سا کہ میں بنیا ہی وکن واسطے ہاں میں تے نوکری کرن واسطے بھی کیا ہوا میرے نبی نے فرمایا بلال او تو نوکری واسطے نہیں عاشقاں دا سردار بنن واسطے آیا ہے حسن کا جب خیال آتا ہے دل میں نقطہ کمال آتا ہے ارے سب حسینوں میں پہلے نمبر پر مصطفیٰ کا بلال آتا ہے بدن اچھا ہے فلک پر نہ ہلال اچھا ہے اور گر جسم بینا ہو تو دونوں سے بلال اچھا ہے فرمایا سونیا بلال میں او محبوبہ جڑا ڈگ دیا اٹھاونا ہے یتیماں دے سر تے ہاتھ رکھن آیا ہاں میں تے رحمت للعالمین بن کے آیا ہاں میں تے غلاماں دے حقوق دین آیا ہاں یا رسول اللہ ہن پتہ لگیا ہے میری اوقات کی ہے میرا شان کی ہے میرا مقام کی ہے سونیا ہاتھ ودا سونیا ہاتھ دیویں نہ ذرا بلال کی کرنا ہے سونیا چمنا ہے تے تیرا کلمہ پڑھنا ہے تیرا ہاتھ چمنا ہے تے کلمہ پڑھنا ہے میں صدقے جاواں انہاں ہتھاں تو کہ جڑے ید اللہ بن کے آئے نے وجہ اللہ چہرہ تیرا ماشاءاللہ سونیا ہاتھ اگے کر حضرت بلال نے سرکار دا ہاتھ چومیا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا سونے ہن میں نے اجازت دے بڑی دیر ہو گئی ہے مالک میرا ناراض ہوئے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نکلے جو تو نکلے نا تے گھر گئے تے مالک جڑا سی امیہ بن خلف تیس وچ آیا جدوں اندر بڑے انہوں نے کہا آیا نا کھٹوا وہ ایک 10 منٹا دے کم 3 گھنٹے لا کے آ گئے کدھر گیا سے آپ نے فرمایا ویا مینوں مبارکہ دے اور میں نبیوں دے سردار دا کلمہ پڑھ آیا ہاں اور میں ید اللہ دے سونے سونے ہاتھ چوم آیا ہاں میں محمد مصطفیٰ دی غلامی دا پٹا گل وچ پا لیا ہے امیہ نے سنیا ہوش اڑ گئے متھے وٹ پے گئے کہندا ہے بلال او تے ساڈا دشمن ہے او ساڈیاں چدراٹا ختم کرن آیا ہے او تا جناب والا ماڑیاں نو اٹھان آیا ہے او تے غلاماں نو آقا بناون آیا ہے او بلال تو میرا نوکر ہے جڑا میرا دشمن ہے تیرا دشمن ہے جڑا میرا سجن ہے تیرا سجن ہے او کی کر آیا میں بلال میں تینوں اینے پیسے دے کے خریدیا ہے او تیری جرت کیویں ہوئی اوندا کلمہ پڑھن دی او تو میرا غلام ہے میرا نوکر ہے اوندا نہیں حضرت بلال فرماتے نے امیہ جسم تیرا ہے روح محمد دی ہے جسم تیرا ہے کر جو کرنا ہی کر میرے جسم نال پر میں روح دے اتے قبضہ محمد دا رکھنا ہے اور بلال جب ہویا کہندا ہے بلال کلمہ چھڑ دے میں تینوں بڑا ماراں گا حضرت بلال فرماندے نے بے ایمانہ جنہ مرضی مار لے جنہ مرضی ظلم کر لے پوش میرے دی بن جائے جتی تے میں ماہی دے پیری آواں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاواں میرے آقا تے ہونے جڑے ماڑیاں نو اٹھاون آئے نے
ڈگدیاں نوں اٹھاون آئے نے یتیماں دے سر تے ہاتھ رکھن آئے نے اللہ تبارک و تعالیٰ سانو نبی پاک دی شان کریمی نو سمجھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ